تو عزیزم، بحمد اللہ تعالیٰ تمام مسلمان غور اور توجہ دے نال سنو کہ پوری کائنات دے اندر سب نالوں عظیم ڈگری اللہ تعالیٰ دے طرفوں اگر کسے نوں ملدی ہے تو حفظ قرآن دی ہے۔ کسے دا بچہ پروفیسر بندا ہے، جج بندا ہے، کوئی جناب ایس ایچ او بندا ہے، تھاندار بندا ہے جناب، کوئی محکمہ ہیلتھ دے اندر، کوئی جناب کسی محکمہ دے اندر، کوئی باہر دے ملک جا کے ڈگریاں حاصل کردا ہے، Australia, German, France، Italy, امریکہ، یورپ، برطانیہ، لندن وغیرہ وغیرہ، انگلینڈ۔ لیکن قسم خدا دی کر تے آہنا، سب نالوں عظیم ڈگری ہے تے اللہ تعالیٰ دا کلام حفظ کرنا ہے۔ تھوڑی دیر بعد جناب منظر تکو گے حفاظ کرام، جنہاں دے سر دے اُتے دستار فضیلت، حقیقت دے اندر اوہ تاج سجایا جانا ہے جو انعام خداوندی ہے۔ اج انہاں بچیاں دے سر تے اوہ سادہ جیہا کپڑا دستار، حقیقت دے اندر ایہہ تاج ہے، عزت والا تاج ہے۔ بچے دے سر رکھا جائے گا اور بحمد اللہ تعالیٰ میدان محشر اللہ تعالیٰ حفظ کرن والے بچیاں دے والدین دے سر دے اُتے نور والا تاج رکھائے گا۔ بولو تے سہی یار، سبحان اللہ۔ ایہہ اعزاز کم ہے؟ پروفیسر دے ابے دے سر تے میدان محشر تاج نہیں ہونا۔ پوری روئے زمین دیاں ڈگریاں تمام کرن والے دے کہ پوری روئے زمین تے کوئی ڈگری ایسی نہیں جیہڑی اس بچے نے حاصل نہ کیتی ہووے، پھر بھی اس دے والدین دے سر تے تاج نہیں ہونا۔ جے تاج ہونا اے جس بچے دے والدین دے سر تے، اوہ حافظ قرآن۔ فرشتے حیرانگی دے عالم دے اندر سوال کرن گے، پچھن گے کہ اے ملائکہ، ملائکہ ملائکہ نوں پچھن گے کہ اتنا روشنی والا نورانی تاج کہ چند سورج دی روشنی اس نور دے سامنے ماند پڑ گئی، عاجز آ گئی، کیا ایہہ انبیاء نیں؟ فرشتے سوال کرن گے، انبیاء نیں؟ فرشتے کہن گے، نہیں، انبیاء نہیں، ایہہ حفاظ کرام دے والدین نیں۔ عزیزم، حفظ قرآن نوں کوئی کم مت سمجھنا۔ سنن نسائی، ابن ماجہ شریف اور ابن حبان دے اندر سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما، آپ روایت کردن، محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یقال لصاحب القرآن اقرأ وارتفع۔ میدان محشر دے اندر اللہ تعالیٰ حافظ قرآن نوں اعزاز بخشے گا۔ میرے ول توجہ رکھو بھائی۔ اللہ تعالیٰ اعزاز بخشے گا کہ جنت سامنے ہووے گی۔ اور اللہ تعالیٰ فرمائے گا، حافظ نوں بلاؤ۔ یار، کتنا خوش نصیب ہے اوہ بچہ، اوہ حافظ، جنہوں میدان محشر دے اندر اللہ بلائے گا کہ حافظ قرآن نوں بلاؤ۔ فرشتے حافظ قرآن نوں بلا کے بارگاہ رب العالمین دے اندر پیش کرن گے۔ اللہ رب العالمین فرمائے گا، اے حافظ قرآن، ارتفع، اقرأ، ارتفع، قرآن پڑھ، پڑھدا جا اور چڑھدا جا۔ جو جنت دے درجات نیں، ہر ہر آیت دے اُتے اک اک درجہ ہے۔ اللہ اکبر کبیرا۔ تو اللہ رب العالمین عزت، اعزاز اور شان حافظ قرآن نوں عطا فرمائے گا۔ قسم خدا دی، پوری کائنات دے اندر اتنے عزت اور اعزاز شان کسے نوں اللہ تعالیٰ عطا نہیں فرمائے گا۔ سنو، اگر پاکستان دا وزیر اعظم امریکہ جائے، امریکہ والا پاکستان میں آئے، پاکستان والا جرمن میں جائے، جرمن والا پاکستان میں آئے، انڈیا والا جناب جرمن میں جائے، جو جس جس ملک دا وزیر اعظم اگر کسے باہر دے ملک جائے گا، افریقہ میں جائے گا، آسٹریلیا میں جائے گا، تو بھائی، اوہدی عزت اور اعزاز واسطے سرخ رنگ دا قالین بچھایا جائے گا، ظاہر کیتا جائے گا کہ جناب، اسی اس وزیر اعظم نوں بہت عزت دے رہے ہیں کہ سرخ قالین تے چل کے ایہہ جناب اس مقام تے آ رہیا جتھے اسی ایہنوں کھڑا کراں گے اور ایہنوں سلوٹ ماراں گے، سلامی پیش کراں گے۔ یعنی عزت دین واسطے۔ دامان نوں سرخ قالین بچھایا جاندا ہے، لیکن صدقے جاواں آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے مبارک دین دے طالب علم توں۔ اللہ فرشتاں نوں فرماندا ہے، اے فرشتو، فلاں طالب علم دے گھر دے دروازے دے باہر کھڑے ہو جاؤ۔ آواز نال آکھو سبحان اللہ۔ توجہ ہے بھائی؟ سبحان اللہ دسو۔ اللہ سوہنا فرماندا، فرشتیو کھڑے ہو جاؤ۔ اے کریم رب، کرنا کی ہے؟ اللہ فرماندا، جدوں ایہہ گھر وچوں باہر قدم رکھے، ایہہ میرا دین سکھن واسطے چلے بازار دے اندر، اے فرشتے، سرخ قالین نہیں، تسی اپنے پر بچھا دینے۔ توجہ ہے صحیح؟ ذرا ڈٹ کے بولو سبحان اللہ۔ تو یار، یہ اعزاز کم ہے؟ پوری کائنات میں لاکھ علم اور فن حاصل کرنے والے ہون گے نوجوان، لیکن یہ عزت اعزاز کسی کو حاصل نہیں جو اللہ رب العالمین اپنے دین کے طالب علم کو عطا فرما رہا ہے۔ سبحان اللہ۔ اور سنو، اور تے اور، ایہہ عزتاں شاناں اللہ رب العالمین عطا فرمائیاں حافظ قرآن نوں، حافظ قرآن دے والدین نوں۔ اور اللہ رب العالمین نے فرمایا، حدیث ہے مسلم شریف دے اندر، محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ فرمایا، پوری کائنات دے اندر سب نالوں بہترین شخص اوہ ہے جو قرآن پڑھے اور قرآن پڑھائے۔ آکھو جی سبحان اللہ۔